السلام علیکم، گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بھئی، بڑا سوہنا دن اج آ گیا اے۔ پیشن گوئی راتی پڑھی سی کہ بھئی صبح دھپ اے، سنی ڈے وے، لیکن ایہہ وے کہ نال شاید بدل وی ہون، لیکن کچھ سورج وی نکلے گا۔ تے صبح میں اٹھی آں ہن تے دیکھیا وی سورج تے واقعی نکل آیا اے۔ تے اسی جلدی جلدی ہن اج اپنے کم کاج نپٹا لئیے، اسپیشلی کپڑے دھون والے۔ سنی ڈے اور مزے والا سنی ڈے۔ مزے والا اس توں کہ نال اج ہوا بڑی گھٹ اے، تیز ہوا نہیں اے، ورنہ تے سنی ڈے we بیکار ای جاندا اے، اینی باہر ٹھنڈی ہوا آندی اے۔ لیکن کپڑے اسی پھول دتے نیں۔ اک دفعہ مشین میں چلا دتی اے، دوسری دفعہ ہن میں دوبارہ چلا دتی اے کہ بھئی سارے کپڑے اج دھل جان۔ سنی ڈے the اسی ادھروں وی نکل کے ذرا دیکھ لئیے، جائزہ لے لئیے۔ عظمیٰ کہندی، "باجی، خاموشی لگی پئی اے۔" واقعی خاموشی لگی پئی اے، ایتھے کوئی کسے ول نہیں دیکھدا۔ بیٹھے رہو اندراں چ وڑ کے اپنے اپنے گھراں وچ۔ آٹا گن رہی آں۔ بیسن دی مٹھائی دیاں ٹکیاں کٹ لئیاں نیں۔ اک میں سکوائر وچ کٹیا اے، اک تھوڑا میں اس شیپ وچ کٹیا اے تے نال گن لیا آٹا۔ ایہہ تے کم ہو گیا تاکہ پرات رات دھو کے میں سارا اوہنوں کلین کر دیواں تے ہن ایہنوں اسی بند کر دیواں گے ڈبیاں نوں۔ تے نال اسی آٹے نوں وی، آٹا وی جائے گا فریج وچ۔ تے نال میں کڈھ لیا اپنا جی ہیئر کلر دا سامان۔ اج اسی ہیئر کلر کرنا اے اپنا، تے بہت دن ہو گئے نیں اسی نہیں کیتا، تے اج اسی کر رہے آں hair colour. Garnier hair colour. لو بھئی، ایہدے وچ میں ڈارک براؤن یوز کرنی آں، بلیک والا نہیں کردی، ڈارک براؤن یوز کرنی آں۔ تے اسی ایہہ لے آئے آں تے ہن اسی ایہنوں کھولاں گے تے نال تھوڑا جیہا اسی اپنی، کی کہندے نیں، ینگ نظر آنے کی تیاریاں کرنے لگے ہم۔ نائی نائی کر کے اسی آ گئے آں تے اسی ہن مشین بند ہو چکی اے۔ ایہہ دیکھو، بھافاں نکلدیاں پئیاں ایہدے اندروں۔ گرما گرم برتن تیار نیں، دھل کے ریڈی ہو چکے نیں تے اندروں بھاف پئی نکلدی اے۔ تے چلو، باقی برتن میں بعد چ کڈھاں گی۔ میں صرف اک مگ کڈھ لیا وے تے میں بنان لگی آں چائے تے فیر تہاڈے نال ہوئے گا خطاب۔ سوہنا تاں میتھوں دور گیا اے کہ سجن مجبور۔ میں ہن شدید قسم دی جیہڑی نا کہ تھکاوٹ ہو گئی اے تے میں چاہ دا کپ بنا لیا، سوہنا جیہا حسین جیہا چاہ دا کپ، تے نال میں جیہڑی برفی بنائی سی، مٹھائی ایہدی بیسن دی۔ مزہ آ گیا۔ محنت تسی کردے او، پر اوہدا صلہ وی فیر ملدا وے، بڑیاں چنگیاں چنگیاں چیزاں کھان نوں مل جاندیاں نیں۔ اج میں بڑی خوش وی آں، بہت ہیپی آں۔ زندگی چ بہت سارے مواقع آندے نیں، تسی خوش وی ہوندے او، کدی کدی تسی رنجیدہ وی ہوندے او، کدی کدی سنجیدہ وی ہوندے او۔ اج میں اس توں خوش آں کہ کل میں انڈیا توں مینوں اک کمنٹ آیا، ریما شرما۔ ریما شرما دا بہت بہت شکریہ، تھینکس کہنا چاہنی آں۔ اوہناں نے کہیا بھئی رپلائی ضرور تسی کریو۔ اوہناں نے کہیا مینوں تہاڈا چینل بڑا چنگا لگیا وے اور بڑا ودھیا چینل اے، ودھیا، ودھیا، بہت ودھیا او تسی۔ تے بھئی شکریہ، شکریہ، شکریہ ریما۔ نوازش کرم، شکریہ مہربانی، مجھے بخش دی آپ نے زندگانی۔ نوازش کرم، شکریہ مہربانی۔ تے میں اینی خوش ہوئی راتی پڑھ کے۔ انڈیا توں مینوں پہلوں وی میسج آئے نیں، کئی دفعہ آ چکے نیں، لیکن تازہ ترین جیہڑا آیا، میں بڑی خوش ہوئی۔ اور میں، یوٹیوب والے دیندے نیں اک YT studio ہوندا وے، اوہدے وچ تسی اپنی پروگریس دیکھدے او کہ روزانہ دی تہاڈی کنی ویڈیو نے کی پروگریس کیتی، کتھے کتھے دیکھی گئی۔ کنے ویوز آئے، کنے کمنٹ آئے۔ اوہ نال اک قسم دا تہاڈا روزانہ دا پرچہ جیہڑا ہوندا اے نا، اوہ ماسٹر صاحب دکھا دیندے نیں، "لو بئی، ایہہ تسیں اج کیتا، کرتوت اج تسیں بنائی اے۔" تے اوہ فیر روزانہ دا میں دیکھنی آں جیہڑا کہ بئی کی صورتحال اے۔ تے اوہ میں جو دیکھیا تے مینوں بڑی خوشی ہوندی اے کہ میرا سب توں زیادہ چینل انڈیا چ ہی دیکھیا جا رہیا وے۔ تے میں اینی خوش ہونی آں، حیران وی ہونی آں تے بلے بلے وی کردی آں کہ بلے بلے، انڈیا چ دیکھیا جا رہیا وے۔ تے اوہ سب توں زیادہ جیہڑا اوہدا آندا وے پرسنٹیج، اوتھے دی آندی انڈیا دی، نمبر 2 تے آندا انگلینڈ آندا اے، فیر انگلینڈ چ دیکھیا جا رہیا، نمبر 3 تے آندا پاکستان۔ لو بئی، اسیں پاکستانی تھرڈ نمبر تے پاکستان چ دیکھیا جا رہیا۔ تے مینوں بڑی خوشی ہوندی اے کہ اس توں کہ پنجابی دی وجہ دے نال شاید، میرا اپنا خیال اے کہ پنجابی پسند کیتی جاندی اے۔ میرے کزن ہوندے نیں کینیڈا وچ، اودوں اوہناں دا وی فون آیا، اوہناں نے کہیا بئی تیری پنجابی بڑی چنگی اے۔ میں کہیا لے، توں کی کہندے نیں، کوئی میرے واسطے نواں وے؟ تے اوہنے وی تعریف کیتی۔ تے اس توں فیر مینوں ایہہ لگدا۔ بہرحال، ریما شرما، تہاڈا بہت بہت شکریہ تہاڈے اس کمنٹ نے۔ تسیں یقین منو، انڈیا توں کمنٹ آیا، میں تھینکس کہنی آں انڈیا والیاں نوں کہ دیکھ رہے نیں چینل، تے یقین منو میں تہاڈا وی سپیشل تھینکس کہنی آں کہ تہانوں بڑا میں ودھیا لگی آں۔ تے بس بئی، ودھیا لگ جائے کسے نوں بندہ تے ہور کی چاہیدا وے۔ تے اسیں کی کہندے نیں، اج ہن چاہ میں بنا لئی اے، چاہ پی رہی آں۔ تے ایہہ جیہڑا روٹین دے جیہڑے اسیں کم کاج کیتے نیں، اوہ تے روزانہ دے ہوندے ہی نیں۔ تے نایاب زمانیاں دے حوالے نال تھوڑی جیہی اپنی یاداں شیئر کر لینی آں کہ جدوں ایہہ مٹھائیاں بندیاں ہوندیاں سن گھر چ، پنیاں السی دیاں، عظمیٰ نے وی لکھیا کہ السی دیاں پنیاں میری امی بناندے سن تے وچ چنے دی دال دے حلوے اور گاجر دے حلوے اور پنیاں، چولاں دیاں پنیاں۔ اس زمانے وچ پنی، اور اج وی خیر کھان والے تے اج وی کھاندے نیں، میرے ورگے جیہڑے نیں اوہ اج وی کھا لیندے نیں۔ اپنیاں یاداں نوں اسیں سینے نال وی لایا ہویا وے تے اسیں اوہناں نوں اوہ وی کرنے آں کہ بئی اسیں تے کھانی ہی کھانی، کوئی نہیں کھاتا نہ کھائے، اسیں کی کریے۔ تے اسیں ایہہ لو دیکھ لو بئی، ہاں، ایہہ تے تہانوں دکھایا ہی نہیں کہ اج میں کلر کر لیا وے تے کلر دیکھ لو بڑا چنگا چڑھ گیا، اپنے آپ ہی میں کیتا وے۔ مزے دی گل اے، پچھوں جیہڑے نیں ہلے وی میرے چٹے ہی نیں وال، پر اوہ پچھے تے ہتھ جتھے تک جاندا میں لا لیا۔ میں کہیا چلو گھڑی شوشا اگوں اگوں بنا لینے آں۔ تے اوہ میں نہا نہو کے ہن آ گئی۔ تے السی دیاں پنیاں تے بئی اوہ جیہڑا مزیدار نیں، میرا دل کر رہیا اے کہ میں السی دیاں پنیاں وی بناواں۔ تھوڑی جیہی میرے کول السی پئی اے، زیادہ نہیں اے، تھوڑی جیہی اے، پر میں کہیا چلو اک دفعہ کھان جنیاں تے بن ہی جان گیاں۔ سردیاں وچ ایہہ چیزاں بڑیاں چنگیاں لگدیاں نیں۔ پہلے دے لوک اس طرح سی کہ ایہہ طاقتور چیزاں کھاندے سن، پیدل چلدے سن، پراٹھے کھاندے سن، پیدل جانا وے۔ کتے وی تسیں سبزی لین جانا، پیدل جانا وے، بازار جانا، پیدل جانا، تاکہ اک لوک اپنے کم کاج تے وی جیہڑے قریب ترین جاندے سن، پیدل ہی جاندے سن۔ کسے دے گھر ملن جانا وی پیدل جانا۔ کوئی بھئی پیدل، ایہہ 11 نمبر دی بس جیہڑی اے نا، ایسا ایسا کر کے لتاں تے بندہ فیر دوڑدا جاندا سی۔ تے اوہ پیدل چلن دے نال فیر جنی وی تسیں کھادا پیتا، دیسی گھیو تے بدام تے حلوے تے پراٹھے تے مکھن تے چوپڑیاں روٹیاں سب ہضم ہو جاندا سی۔ اج دا مسئلہ ایہہ ہی اے کہ اسیں کھانے تے بڑے مرغن کھا رہے آں، بدل گیا۔ لیکن ہن انسان اوہ محنت اس طرح نہیں کردا، چلدا نہیں۔ گاڑی آ گئی اے، کسے کول بائیک آ گئی اے، کہ کوئی بس تے بیٹھ کے چلا جاندا اے، پیدل چلن دا بالکل ختم ہو گیا سسٹم۔ کیونکہ پیدل چلدا، ویسے ڈاکٹر کہندے واک کرو جی، واک کرو جی، واک کرو، تے اوہ اسی واک کرو کہ جیہڑے لوک پیدل چلدے سن۔ ہن عورتاں وی گھر چ ہر چیز اسیں مشین استعمال کرنے آں، پر ایہہ وے کہ اودوں کنڈیاں چ کٹیاں جاندیاں سن چیزاں تے محنت کیتی جاندی سی، نمک ہتھ نال کٹیا جاندا سی، چٹنیاں، مصالحے گھر دے، مرچاں، لون، ہر شے گھر کٹی جاندی سی تے اوہ محنت ہوندی سی۔ تے اوہ کی کہندے نیں، کونڈے دی چٹنی سی تے کھونڈے دا ڈر ہوندا سی۔ تے کھونڈے دی چٹنی نہیں، کونڈے دی چٹنی تے کھونڈے دا ڈر۔ بابا جی دے ہتھ چ کھونڈا ہوندا سی۔ اوہ بابا جی بڑے سپیشل ہوندے سن اس زمانیاں دے۔ اوئے ہوئے ہوئے! چلو اج ایہہ ذکر کر لئیے کہ اس زمانے دے بزرگ جیہڑے ہوندے سن، اوہ کہندے گل نال گل نکل آندی، اک گل تسیں کردے او، اگوں دوجی گل نکل آندی۔ تے اوہ جیہڑے بزرگ ہوندے سن، اوہناں دا اک خاص اک حلیہ ہوندا سی کہ لاچے اتے، تریزاں والے کرتے اتے، پگ، موڈھے تے صافہ تے اوہ جتی ہوندی سی جیہڑی کھسا۔ تے بس ایہہ وی اک بڈھے بابیاں دی اک خاص پچھان ہوندی سی، جے سر تے پگ رکھی اے، پگ نہیں تے صافا جیہڑا ایسا لویٹ لیندے سن، سادہ کپڑا ولھیٹ لیا سر تے، تے بس وی لاچا ہوندا سی۔ اوہ لاچا وی جیہڑا ہوندا سی، اوہ سلائی ہوندی سی، اوہنوں فیر کٹ کے بڑا اس طرح ایل شیپ دے وچ سلائی ہو کے گم سلائی دے نال سیتا جاندا سی، اوہنوں وڈی کیتی جاندی سی چادر نوں، تے اوہ فیر پان چ بڑی ایزی ہو جاندی سی۔ اور فیر اوہ جیہڑے چٹے کرتے، زیادہ تر چٹے کرتے ہوندے سن تے چٹے لاچے تے چٹا چیز زیادہ پسند کیتی جاندی سی۔ بزرگی دے حساب دے نال وائٹ، چٹا، سفید، بس وی چٹا چٹا ہی ہوندا سی۔ چٹے چٹے بابے، چٹے چٹے اوہناں دے کپڑے سوہنے فیر دھو کے نیل لگدے سن کپڑیاں نوں تے پھولے جاندے سن تے فیر اوہناں نے کپڑے وی بدلنے تے اوہ کرنا۔ پر زیادہ تر جے دوجا جوڑا وی بنیا نا، چلو چٹا ہی بن گیا وے، نواں جے بنیا وی اے نا، چٹا بن گیا۔ تے بندیاں وچ بوسکی بڑی مقبول ہوندی سی۔ اوئے ہوئے، بوسکی دا کرتا تے نال چٹی شلوار، کتے وی چلی اے برات، بئی دولہے نے وی اوہی پایا، سارا پنڈ بوسکی پا کے آ گیا۔ تے فرق صرف ایہہ ہوندا سی، لاڑے وچارے نے نا جیہڑا ہار پائے ہوندے سن نال دو چار، تاں پتہ چل جاندا سی بئی لاڑا وے، ہیں، ورنہ سارا پنڈ جیہڑا نا نال بوسکی کڈھ کے تے کھڑا ہوندا سی، چٹیاں شلواراں تے بوسکی۔ اینا مشہور سی نا بوسکی مرداں وچ کپڑا کہ بس بئی جیہڑے ینگسٹرز خاص طور تے جیویں صحیح صحیح سن، جیہڑے سمجھ سن گھڑی شوشا اسیں کر سکنے آں، اوہ بوسکی پاندے سن۔ تے بابے ہوندے سن چٹے کپڑیاں وچ، تے عورتاں دا وی زیادہ تر ایہی ہوندا سی، چٹی شلوار تے چٹا دوپٹہ تے نال وچ مختلف کلر دیاں قمیضاں۔ یا فیر پورا سوٹ۔ اج کل وی دیکھو ہن فیشن چ آ گیا وے، بڑا لوک پاگل ہوئے نیں کہ same print shirt trouser, same print shirt trouser, بڑی مانگ اے، بڑی ڈیمانڈ اے۔ تے اوہی اے کہ اوہی زمانہ، گزرا ہوا زمانہ دوبارہ آ گیا۔ گزرا ہوا زمانہ آتا نہیں دوبارہ، حافظ خدا تمہارا۔ تے گزریا ہویا زمانہ کہندے واپس نہیں آندا، پر اوہدی کجھ شیواں ضرور واپس آ جاندیاں نیں۔ 1 منٹ ٹھہرو، میں اک گھٹ چاہ پی لواں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چاہ تے ایسا جاندی اے، ایسا لگدا اے کہ کسے نے جان پا دتی۔ بہرحال، اوہ گزرے زمانے دیاں گلاں، گل توں گل نکلدی آندی اے۔ میں تہانوں اک دساں گل، تہانوں ایہہ وی چلو دس دیواں، گل چوں گل نکلی اے۔ جدوں میں یوٹیوب چینل سٹارٹ کیتا، مینوں سمجھ نہیں سی، بنا لیا، ناں کی رکھنا میں تے کی ناں رکھیے۔ تے میں شروع چ ناں رکھیا سی بات سے بات۔ تے بات سے بات وی گل چوں گل نکلی آندی اے، گل کری آؤ۔ تے فیر مینوں پتہ چلیا کہ بات سے بات تے اک مشہور اک صحافی نیں، اوہناں the channel اے۔ مینوں اس پتہ نہیں سی جدوں ناں رکھ دتا سی، پر فیر مینوں اچھا نہیں لگیا اخلاقی طور تے کہ میں کہیا میں اوہناں دے، کی کہندے نیں، ناں تے رکھ لیا۔ میں جو رکھیا سی مینوں پتہ نہیں سی، لیکن چلو میں اپنا چینج کر لینی آں ناں۔ کجھ عرصہ میرے جیہڑا ایہہ رہیا کہ بات سے بات، اس توں بعد فیر میں کہیا میں نایاب زمانیاں دے قصے سنانی آں، نایاب زمانے نیں پرانے، فیر نایاب زمانے کر لیا۔ ہن مینوں کئی لوک کہندے نیں تسیں اپنے چینل دا ناں چینج کرو۔ میں کہیا ہن کنے ناں چینج کراں؟ یوٹیوب والے کہن گے ایہنوں ہور کوئی کم نہیں، میں سارا دن ایہی کردی رہندی اے، بنا لو، ڈھاہ لو، بنا لو، ڈھاہ لو۔ ہن جو رکھیا گیا، رکھیا گیا۔ زمانے تے سارے نایاب ہی سن تے اوہ ہن مڑ کے آنے وی نہیں نیں۔ اسیں اوہناں دا ذکر وی کردے رہنے آں۔ تے بس بئی فیر ناں وی صحیح اے، نایاب زمانے۔ جیہنے دیکھنا اے دیکھے، جیہنے نہیں دیکھنا نہ دیکھے۔ پر بئی بہت سارے لوک پسند کردے نیں اوہناں زمانیاں نوں، اوہناں قصیاں نوں، اوہناں گلاں نوں۔ اوہناں نوں اچھا لگدا وے اوہ ذکر سننا اوہناں زمانیاں دا۔ بہرحال کجھ لوک ایسے وی نیں جیہڑے نہیں پسند کردے، پسند اپنی اپنی، نصیب اپنا اپنا۔ تے چلو بئی ہن میں، کی کہندے نیں، اج میں، یقین منو کہ جدوں کدی تسیں بڑے سیڈ وی ہوندے او، یوٹیوبر دی زندگی آسان نہیں اے۔ اک یوٹیوبر ہونا بڑا اک مشکل کم اے، اک فن اے۔ اسیں بیٹھ کے سمجھو اک قسم دی تہاڈے نال، ہن میں وی اس طرح کر رہی آں، میرے اندر کی چل رہیا وے، اوہ تسیں نہیں محسوس کر سکدے، کیونکہ میں اپنا بہترین دکھانا وے۔ اوہ کہندے نیں، بُسی ترقی شکل کون دیکھے گا؟ تسیں بُسے بُسے بن کے بہہ جاؤ گے تے ایسا کرو گے تے کون دیکھے گا؟ لوک کہن گے، دفع، ایہنوں اسیں دیکھنا، ٹائم ضائع کرنا، اسیں کتے اگے جائیے۔ تے ہن تسیں اپنے آپ نوں، میں جے ٹیچ پروگرام دیکھنی آں، یوٹیوب تے ٹیچ پروگرام آندے نیں، اوہ کہندے نیں تسیں اپنا بالکل بڑا توانائی دے نال تے بڑا جوش و خروش دے نال بولیا کرو، تاکہ اگلے نوں وی محسوس ہووے، کوئی دیکھ رہیا تہانوں تے اوہنوں انرجی فیل ہووے۔ تے چلو وی ٹھیک اے، لیکن اسی وی بعض دفعہ دکھی ہوندے آں، ساڈے وی جذبات ہوندے نیں، ساڈی فیملیز ہوندیاں نیں، ساڈے کی کہندے نیں، بھین بھرا ہوندے نیں، کوئی بیمار وی ہوندا اے، کوئی ہور پریشانی وی ہوندی اے۔ کدی اسی خود وی بیمار ہو جاندے آں بھئی۔ اس طرح ہوندا اے کہ اینا سر پیڑ ہو رہیا ہوندا اے، پر نہیں بھئی، گولی کھاؤ تے کرو تے بیٹھو، کیونکہ ڈیوٹی اے تہاڈی، ایہہ ساڈی اک قسم دی ڈیوٹی اے۔ تے اس طرح چلدا رہندا وے۔ تے ساڈی وی کجھ اسی فیملی وچ ہوئی اے پریشانی۔ میرے چاچا جی دا بیٹا وے، اوہدا ایکسیڈنٹ ہویا تے بڑی ساڈی پریشانی چل رہی اے۔ بس اللہ تعالیٰ اوہنوں صحت تندرستی عطا فرماوے۔ تسی سارے دعا کر دیو۔ تے اوہدے، کی کہندے نیں، آپریشن اے اج۔ تے میں صبح جو اٹھی آں، بڑا ایسا دل کر رہیا سی کہ میں ویڈیو نہ بناواں، کہ اوہ کراں، کہ بڑی پریشانی سی۔ تے پر ایہہ وے کہ فیر اپنے آپ نوں تھوڑا فیس چوں کڈھنا وی ہوندا وے، تے اوہدے لئی اسی دعاگو وی آں۔ تے دوسرا ایہہ وے کہ تہاڈے نال وی گل بات کرنی سی۔ تے بہرحال ایہہ وے کہ ایہہ نہ سمجھیا کرو کہ کوئی یوٹیوبر اے تے اوہدے جذبات نہیں، یا کوئی ہس رہیا وے تے اندروں دکھی نہیں۔ اوہ ہسن والے اندروں بڑے دکھی ہوندے نیں۔ اوہ کہندے نیں نا، تم اتنا جو مسکرا رہے ہو، کیا غم ہے جس کو چھپا رہے ہو، کیا غم ہے جس کو چھپا رہے ہو، تم اتنا جو مسکرا رہے ہو۔ تے بھئی، مسکران والیاں دے وی دکھ ہوندے نیں، مسکران والے وی زندہ انسان ہوندے نیں۔ اوہ کدی نہ کدی ضرور دکھی ہوندے نیں، اوہ کدی نہ کدی ضرور پریشان ہوندے نیں۔ ہسدے چہرے جیہڑے ہوندے نیں، اوہ بس اک اللہ تعالیٰ دا اک سمجھو انعام ہوندا وے کہ تسی اپنی اس کیفیت نوں اپنے اپر طاری نہیں ہون دیندے اور دوسریاں دی اوہ چ لگے رہندے او۔ ساڈی فیر وی ایہی کوشش ہوندی اے کہ تہانوں ہسا دئیے، کوئی ایسی گل کر دئیے، کوئی ایسا جملہ بول دئیے کہ چلو اگلا تھوڑی دیر لئی سہی خوش ہو جاوے۔ تے پل بھر کے لیے کوئی ہمیں پیار کر لے، جھوٹا ہی سہی، پل بھر کے لیے کوئی ہمیں پیار کر لے، جھوٹا ہی سہی۔ تے پل بھر دا سانوں کوئی پیار کر لوے، جھوٹا ہی کر لوے، تے بس بھئی، تے اس طرح ہی اسی چلنے آں۔ بہرحال، بہت بہت شکریہ تہاڈا، جو جو مینوں کمنٹ کردے نیں۔ یوٹیوب وی اک فیملی دی طرح وے کہ کتھوں کتھوں لوک دیکھو تہاڈے نال آ کے جڑدے نیں، کتھوں کتھوں لوک تہاڈے نال۔ ازبکستان چ وی مینوں دیکھیا جا رہیا۔ لو بھئی، میں حیران آں کہ اوتھے کون دیکھدا مینوں۔ تے بہرحال، اوہ ایسی ایسی جگہ دے ناں آ جاندے نیں کہ میں حیران ہو جانی آں کہ یا اللہ۔ تے لیکن ایہہ کہ یوٹیوب واقعی اک فیملی دی طرح وے، تسی جڑ جاندے او۔ کسے وی ملک چوں، کسے وی جگہ تہانوں کمنٹ آندا وے، اپنے ملک توں، اتھوں، اتھوں، پوری دنیا چوں، تے فیر تسی بڑے خوش ہو جاندے او۔ اوہ اک کمنٹ جیہڑا وے، اوہ کمنٹ نہیں ہوندا، اوہ تہاڈی انرجی ہوندی اے، انرجی ڈرنک دا کم کردا وے، تے اوہ تسی اوہنوں بڑا خوش ہو کے پڑھدے او اور بڑا تسی ہیپی ہو جاندے او کہ کوئی تے ہے نا جیہڑا سانوں پیار کر رہیا، سانوں دیکھنا چاہ رہیا، ساڈی گل سننا چاہ رہیا۔ تے بس بھئی، ہور کی چاہیدا وے؟ ساریاں دے نال آں اسی وی۔ تے چلو فیر ملنے آں، گل بات خاصی ساڈی لمی ہو گئی اے تے باقی میری چاہ وی ٹھنڈی ہو گئی اے۔ تے فیر اسی انشاءاللہ نویں یاداں دے نال۔ ویکھو، اج تے بھئی بے ترتیب گلاں ہوئیاں نیں ساڈیاں۔ اج اینیاں بے ترتیب گلاں ہوئیاں، کدی میں بڈھیاں دا ذکر آ گیا، بابیاں دا، تے کدی آ گیا کپڑیاں دا ذکر، تے کدی آ گیا پنیاں دا ذکر۔ تے سارے اس زمانے دیاں گلاں نیں نا، اس زمانے توں باہر تے میں گئی نہیں آں، اس زمانے توں تے میں نکلدی نہیں آں۔ اوہناں زمانیاں چ اسی وڑے رہنے آں، کدی اس کونے چ، کدی اس کونے چ، کدی اس کونے چ، تے اسی اوہناں زمانیاں دا ذکر کردے رہنے آں۔ تے فیر ملنے آں تہاڈے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔ تے اسی پینے آں چاہ۔ ہو گئی تیری بلے بلے، ہو جائے گی بلے بلے، ہو گئی تیری بلے بلے، ہو جائے گی بلے بلے۔ اوئے ساڈی وی کسے دن بلے بلے ہوئے گی ضرور۔